سوہنا صدیقے نائب نبی دا سوہنا صدیقے او نائب نبی دا سوہنا صدیقے کچی گل نکلدا پکی تحقیقے کچی گل نکلدا پکی تحقیقے جیڑا نہیں منے دا او جہنمی او جہنمی او نائب نبی دا سارے ابو بکر کا نام لیں گے نائب نبی دا سوہنا صدیقے نائب نبی دا سوہنا صدیقے نائب نبی دا سوہنا صدیقے او کچی گل نکلدا پکی تحقیقے جڑا نہیں منے دا او جہنمی او جہنمی اور شعر ہے سید صحابہ تاریاں دے واگن سید صحابہ تاریاں دے واگن دشمن صحابہ دے کالے ناگن دشمن صحابہ دے کالے ناگن جڑا نہیں منے دا او جہنمی او جہنمی اور سونے سونے نال سوہنا لگدا صدیقے سونے نال سوہنا لگدا صدیقے سونے نال سوہنا لگدا صدیقے تاں رب بنایا سیدہ رفیقے تاں رب بنایا سیدہ رفیقے جڑا نہیں منے دا او جہنمی او جہنمی اور شعر ہے رتبہ ابو بکر سیدہ کمالے اور رتبہ ابو بکر سیدہ کمالے ست اجوی سوہنا سوہنے دے نالے ست اجوی سوہنا سوہنے دے نالے جڑا نہیں منے دا او جہنمی او جہنمی اور مالی اثاثے علی دے حوالے مالی اثاثے علی دے حوالے لیکن محمد صدیق نالے لیکن محمد صدیق نالے جڑا نہیں منے دا او جہنمی